نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ سیدہ ایک لحظہ میں کو ہے قتل نہ کر، میں کرنا ہے استقبال سیدہ میرا نانا ہے، کربل وچ آ گیا ہے گھندی زہرا کو نالے، شمرا دے حسین اساں تیرے غازی لایا تے جلدی نہیں کیتی، اساں تیرے آن محمد لایا تے جلدی نہیں کیتی، اساں تیرے قاسم تے گھوڑے بجائے تے جلدی نہیں کیتی، ترے دیاں دا حسین زیر خنجر تلے تڑ پے رو رو کے بیٹھا تے اج بھی جلدی نہ کرا ہوں دے نازک دل بہو ماواں دے دنیا تے قائم مثالے سیادہ دے مینو ماں دے ویدے ہے قتل نہ کر، میں کرنا ہے اس تقبال۔